کہ سونی شکل تے سب سونی شکلاں نے رب دی تخلیق ہے تے سونی زبان نال سونے رب دا نام لو کہہ دیو سبحان اللہ سونی شکل تے عاشق ہونا ایک آدھی جن آئی عاشق ہو تو اس سونے دا جس اے شکل بنائی عاشق ہو تو اس سونے دا جس اے شکل بنائی تے ککھ سواد نہ مصری اندر کھنڈاں وی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں تے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ ماں پہ حسن جوانی صدا نہ صحبت یاراں اور بڑی پیاری بات کہہ رہا ہوں میسج ہے ملاحظہ کیجئے کہ نہ کر بندیا میری نہ میری نہ تیری چار دناں دا میلہ دنیا پھر مٹی دی ڈھیری چار دناں دا میلہ دنیا پھر مٹی دی ڈھیری اور ابھی شیخ توقیر صاحب آئے مجھے انہیں دیکھ کر ایک نسبت والا شعر یاد آ گیا اللہ ہمیں نسبت بھی ایسی دے جسے دیکھ کے ایسا ہمیں مرشد عطا کرے جسے دیکھ کے آقا کی سنتیں آقا کا کردار یاد آ جائے ٹھیک ہے نا جی نسبت ہمیں ایسی ملے جسے دیکھ کے آقا کی سنتیں یاد آ جائیں تو شعر پیش کر رہا ہوں ملاحظہ کیجئے گا صاحب نسبت لوگوں کی نظر کہ میں نیواں میرا مرشد اونچا میں اونچیاں دے سنگ لائی صدقے جاواں اینا اونچیاں تو جینا نیویں نال نبھائی تے قدر پانی دا آخری شعر ڈیفینیٹلی آخری شعر اس میں شان رسالت اور شان صحابہ
بڑے پیارے انداز سے میاں صاحب نے بیان کی. ملاحظہ کیجئے آپ کی سبحان اللہ بتائے گی کہ یہ شعر آپ کو کتنا اچھا لگا. لکھتے ہیں کہ قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی. أنا العبد الذي كسب الذنوب وصدته الأماني أن يتوب